اگے چلو پھر اللہ دا قرآن آخدا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. آئے ہائے ہائے وہ جے دے جملہ دین لگا ذرا سبحان اللہ دی آواز آئے گی. اللہ فرمایا نا قرآن اندر وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. فرمایا اللہ دی محبت اندر عَلَى حُبِّهِ او دی محبت اندر کھانا کھلاندے نے کنہاں نو مسکیناں نو یتیماں نو اسیراں نو. جملہ دین لگا سبحان اللہ دی آواز ہے پر گل سمجھو اللہ دی محبت اندر کہ دی محبت اندر کھانا کھلاندے نے کنہاں نو یتیماں نو کنہاں نو مسکیناں نو کنہاں نو اسیراں نو. اور جے دے دسترخوان نو جے دے دسترخوان نو اللہ اپنا موضوع بناوے انہوں علی آکھیا جانا.